من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة. ناتا نال حضور دے جوڑ اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں. دل دی کیاری وچ لا بوٹا توحید والا جنوں قبر دے وچ بھی کوئی پھٹدا نہیں. تے جتھے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں. کلی دا پاویں یارو ککھ نہ روے ساتھوں در کریم دا چھٹدا نہیں. یاری دلوں رب نال لاونی بوٹا پیار دا لا کے وڈنا نہیں. حق سچ دی کرنی گل سچی جھوٹا حرف زبان چوں کڈنا نہیں. تے جو بھی منگنا ہے اس رب کولو منگنا ہے. پلا غیر دے اگے اڈنا نہیں. محمدی چھڈنی پہ جائے دنیا چھڈ دیواں گے کلا نام اللہ دا چھڈنا نہیں.
ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے اس پرفتن دور اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا بیٹھنا آنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، پچھلے جمعہ دے اندر حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی شہادت دا ذکر کیتا گیا ہے اور حضرت حسن حسین دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ شہید ہون والا جنت دے اندر چلا جاندہ ہے، اللہ پاک انہوں جنت دے اندر بڑیاں ہی نعمتاں دے نال نواز دیندے نے۔ جدو اللہ ساریاں نعمتاں دیندے نے، ہر طرف خوشیاں ہی خوشیاں، تے پھر اللہ پاک اس بندے نو پوچھ دے نے میرے بندیا کوئی جنت اندر کوئی اور چیز بھی چاہی دیئے؟ وہ ایک سوال کرے گا، دل دے اندر ایک حسرت رکھے گا، اللہ جنت اندر سب کچھ مل گیا، جنت اندر سب کچھ مل گیا ہے، اللہ میرے دل دی حسرت ہے میں بار بار تیرے رستے دے اندر شہید کیتا جاواں تے دوبارہ تو زندہ کریں پھر میں شہید ہوواں۔ مینوں اتنی لذت اور سکون ملے ہے شہادت دے اندر۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اچانک فوت ہو جائے وہ بھی شہادت دی موت ہے۔ کوئی بندہ اللہ دے رستے دے اندر شہید ہو جائے، فرمایا دا خون دا قطرہ زمین تے بعد اندر گرد ہے، اللہ جنت دا حقدار بنا دیندے نے۔ شہید دا بڑا مقام ہے۔ اور اے اسلام، دین اسلام جنہ صحابہ نے ساڑھے تک پہنچایا، انہاں صحابہ نے کتے اپنیاں جانب دے نذرانے پیش کیتے اور کئیاں نے اپنا مال دیتا، اور کئی ایسے صحابہ نے جنہ دین اسلام دی خاطر اپنے بچیاں نو بھی ذبح کروایا، اپنیاں بیویاں نو چھوڑ دیتا، دین اسلام دی خاطر اپنے ماں باپ دی پرواہ نہ کیتی، نبی پاک علیہ السلام دی خاطر۔ حضرات، جانا دین والیاں کتے بدر دے اندر اپنیاں جانا دے نذرانے پیش کیتے، جانا دین والیاں خندق اندر جانا دیتیاں، جانا دین والیاں حنین اندر جانا دیتیاں، خیبر اندر جانا دیتیاں۔ حضرات، انہاں صحابہ نے سانو دین ملیا ایسیاں دے نیچے بیٹھ کے، سانو دین ملیا پکھیاں دے نیچے، صحابہ کرام نے اپنیاں جانا دے کے دین اسلام دی آب یاری واسطے اپنا وقت دیتا، اور درختان دے پتے کھا کے جنگا لڑیا کر دے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ اور دل اندر اے ہوئی حسرت ہے، نبی پاک علیہ السلام اے دعا کریا کر دی سن، اللہ منو شہادت دی موت آئے، اور نبی پاک اپنی زبان جو فرمایا کر دے سن، ثم احیا ثم اقتل، اللہ میں دوبارہ زندہ ہوا، ثم اقتل، پھر منو شہید کیتا جائے۔
ثم احیا ثم اقتل، پھر میں زندہ ہوا مینوں شہید کیتا جائے۔ جڑا شہید ہو جاندا، نبی پاک علیہ السلام نے فرمایا انہاں نو مردہ نہ آکھیا جی، بل احیاء ولکن لا تشعرون، او زندہ نے اللہ پاک دیاں جنتاں دے اندر۔ اور حافظ ابن حجر اسقلانی اور بھی بہت بڑے عالم انہوں نے اپنی کتاب اندر لکھے ہے، اللہ پاک انہاں دیاں جڑیاں جاناں ہوندیاں نے شہید ہون والیاں دیاں، انہاں دیاں جاناں نو جنت دے پرندیاں دے اندر پا دیتا جاندا ہے۔ او سارا دن پھل اور چگدے نے، اللہ پاک شہید نو اتنا مقام دیندا ہے۔ حضرات کتے حضرت عمر دی شہادت ہے، کتے عثمان دی شہادت، اور کتے حضرت حسین دی شہادت۔ اے شہید ہول والیاں نے دین اسلام دی خاطر اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے۔ اور میں اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر جس شہید دا ذکر کرنا چاہنا، جتنے اسلام اندر شہید ہوئے نے، انہاں نو سید الشہداء دا لقب ملے ہے۔ ایدہ مطلب شہیداں دا سردار حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دا اینا دا نام ہے۔ نبی پاک علیہ السلام دے رشتے دے اندر چچا بھی لگ دے نے، اور نبی پاک نے جس دائی دا دودھ پیتا ہے حضرت امیر حمزہ نے بھی اسے دائی دا دودھ پیتا ہے۔ بڑی محبت نال، بڑے پیار نال، شوق نال اج دا ایک خطبہ جمعہ سماعت فرمانا۔ میری دعائے اللہ شہانوں بھی شہادت دا جذبہ اللہ نصیب فرما دے وے۔ موت ہر حال اندر آنی ہے، بندے نو اس بات دا یقین ہے کہ بندے نو پتہ نہیں کفن نصیب ہونا کہ نہیں ہونا، قبر نصیب ہونی ہے کہ نہیں ہونی، لیکن موت بار حق کے کوئی کسے فرقے نال بھی تعلق رکھن والا ہووے، مسلمان ہووے یا غیر مسلم ہووے، ہر کوئی یہ کہندا ہے کہ موت بار حق کے ہر انسان نو آ کے رہنی ہے۔ اللہ موت تے ہونی ہے، اللہ شہادت والی نصیب فرما دے وے، آکھو آمین۔ نبی پاک علیہ السلام بھی یہ تمنا رکھ دے رہے نے۔ حضرات حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ انہاں نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھ کے اور نبی پاک علیہ السلام دے نال اتنی وفا کی تھی۔ نبی پاک علیہ السلام اکثر اپنے چاچے امیر حمزہ نو یاد کر کے رویا کر دے۔ توجہ کرنا میری دعائے، اللہ پاک سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت دے نال سننا درا، اے حضرت امیر حمزہ حج مسلمان نہیں ہوئے، نبی پاک علیہ السلام نے اعلان نبوت فرمایا، اللہ دی وحدانیت دا ذکر فرمایا۔ توجہ محبت نال درا پیار نال سننا درا۔ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، توجہ کرنا درا۔ نبی پاک علیہ السلام دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا، آکھیا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ فرمایا اللہ نے سودا کر لیا اونا لوگاں نال، اللہ دے نال اونا لوگاں نے سودا کر لیا۔ او کیڑے لوگ نے؟ فرمایا اموالہم، جنہ مال دے ذریعے مال اللہ دی راہ دے اندر دین دی وجہ تو، اور انفسہم اپنی جاناں دین دی وجہ تو۔ فرمایا اللہ انہاں دو بدلیاں دے اندر ایک مال
ایک جانے فرمایا بی انا لہمل جنہ، فرمایا جیڑا اللہ دے رستے دے اندر یہ دو چیزاں دیندا وے، اللہ بدلے دے اندر اپنی جنت دا مہمان بنا دیندے نے۔ اور صحابہ دی ہر ویلے ایک کوشش ہوندی سی کہ اسی زیادہ تو زیادہ اللہ دی راہ دے اندر خرچ کریے، اللہ دے رستے دے اندر اپنا مال دئیے۔ اور جتھے بھی میرے پیغمبر نے مال دی التجا کیتی منگیا صحابہ مال دی ضرورت ہے، حضرت ابو بکر صدیق ذرا سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ دے کنا دے اندر آواز پئی آمینہ دلال نے چندہ منگیا مال منگیا وے۔ حضرت ابو بکر اپنے گھر دے اندر سیدہ امی عائشہ فرماندیاں نے میرے بابا نبی پاک نے اے پیسے آمدہ اعلان کیتا وے نا تے بابا اے جڑی گٹھلی تیار کر لئی جے اے مال نبی پاک دی قدمہ دے اندر رکھ دیتا جاوے۔ میرے ابیرہ تے حضرت ابو بکر میرے ابیرہ ایک جگہ تے انج اپنا ہاتھ پھیر دے ہوئے نظر آ رہے نے۔ فرمایا بابا اتھوں کی پہ لب دے رے؟ آکھیا عائشہ اتھے میں ایک سوئی رکھی سی جڑی کپڑیاں نو جدے نال توڑو پہ لایا کر دے سا۔ آمینہ دے لال دا حکم ہے میرا دل کردہ میں کردہ سارا مال نبی پاک دی قدمہ دے اندر رکھ دے ماں۔ میرے ابیرہ میرے آقا بیٹھے نے، میرے پاک پیغمبر دیاں نگاہاں پئیاں اور مسلمانوں میرے آقا نے وکھیا وے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مال لے کے نبی پاک علیہ السلام دے کول آئے نے۔ آقا فرماندے نے عمر کی لے کے آیا میں؟ فرمایا سونیا ادھا مال گھر چھڑ کے آیا ماں، ادھا مال میں تواڈے قدماں دے اندر رکھ دیتا وے۔ حضرت عمر دے دل دیاں حسرتاں نے آج میں ابو بکر تو اگے لنگ جاواں گا، ادھروں میرے نبی دیاں نگاہاں پئیاں نے۔ حضرت ابو بکر صدیق تھوڑا جہا مال پکڑیا وے لے کے آ رہے نے۔ آقا فرماندے نے ابو بکر کی لے کے آیا میں تے کی چھڑ کے آیا میں؟ فرمایا عمر فرماندے نے اللہ دے نبی ادھا مال لے کے آیا ماں، ادھا چھڑ کے آیا ماں۔ ابو بکر فرماندے نے سونیا میں چھڑن دا تے سنیا ہی نہیں سی، میں سارا مال کردہ تواڈے قدماں دے اندر رکھ دیتا وے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اور جتھے مال دی ضرورت پئیے تے صحابہ نے اتھے مال دیتا وے۔ میرے پاک پیغمبر علیہ السلام سنیا تے رب دا قرآن اعلان کر رہا وے۔ میرے آقا نے سارے مکے والیاں دے اندر اعلان فرمایا وے، آکھیا ساری کائنات دا بادشاہ اللہ ہے، ساری دنیا دا نظام چلان والا اللہ ہے۔ میرے آقا اعلان کیتا وے تے کوہ صفا دی پہاڑی تے آقا بیٹھ جاندے نے۔ ابو جہل آیا وے تے آ کے میرے پیغمبر علیہ السلام نو کہندا وے آندا مینوں لگدا وے ایتھے بیٹھ کے نعوذ باللہ کہانیاں بنانا ہے تے آ کے کہنا وے کہ اللہ نے میرے تے قرآن نازل کیتا وے، ایتھے بیٹھ کے گلاں بنا کے تے آ کے سانوں دسنا میں اللہ دا نبی ہوں۔ میرے آقا خاموش ہو جاندے نے، میرے مصطفیٰ نے جواب نہیں دیتا، پھر سوال کردہ آقا خاموش ہو جاندے نے۔ اور جدو تیسری مرتبہ انہیں سوال کیتا وے آقا خاموش نے انہیں ایک پتھر اٹھایا وے، اٹھا کے میرے نبی دے سر دے اندر مارے آوے۔ میرے ابیرہ جدو پتھر مارے گیا نا حضرت امیر حمزہ دی ایک لونڈی ہے، میرے ابیرہ انہیں سارا منظر وکھیا وے۔ فرمام دیاں توجہ
करना जरा आका लहू लुहान अपने घर आ जाते ने रात दा वेला वे अमीर हमदा वापस आए ने शिकार तो ते आके अमीर हमदा नो ए लोंडी कहंदी है आंदी है हमदा तो ते सवेरे उठ के शिकार नो टुर जाना वे तो ते टुर जाना वे तुहानू तुहाडे भतीजे मुहम्मद दी फिकर ही कोई ने सल्लल्लाहु अलैहि वसल्लम मैं वेखिया वे जेड़ा उठदा ओनू पत्थर मार के टुर जांदा वे और जेड़ा उठदा ओदे गल दे अंदर कपड़ा पा के वट देने शुरू कर देंदा वे और जेड़ा भी उठदा वे ओदे ते गंदियां ओजरियां सट के चला जांदा वे एदे पीछे आउण वाला एदा बाप दुनिया ते जिंदा कोई नहीं अमीर हमदा ने गल सुनी आंदे ने असल गल दस मसला की है आंदी है मैनू इंज लगदा वे जिदे माँ बाप फोत हो जाते ने उन्हों कोई भी मार के टुर जावे इन्हों पता ये बदले लैन वाला कोई नहीं अज मैं अपनी अखा नाल वेखिया वे अमीर हमदा एक आउन वाला आया अबू जाल ओदा नाम है तेरे भतीजे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठे हुए सन आके इन्हें पत्थर मार के तेरे भतीजे नु जख्मी कर दिता वे मेरे अबीरा अमीर हमदा ना जल्दी ना निकले ने ते चलदे अबू जाल जेड़ा वे बैतुल्ला दे करीब बैठा वे यारां दे अंदर हजरत अमीर हमदा तलवार दी कुहान मारीए आखिया अज तो बाद मेरे भतीजे मुहम्मद वल वेखी ना ते जल्दी नाल वापस आए ने आके आंदे ने मेरे भतीजे मुहम्मद खुश हो जा मैं तेरा बदला लेके आया वां मेरे अबीरा ते बाबा जी शमशाम रहमतुल्लाह अलैह अपनी जुबान अंदर फरमांदे ने जड़ी लोंडी दे अल्फाज कहंदे ने तू ते सवेरे उठ शिकार नो जामदा तू ते सवेरे उठ शिकार नो जामदा पिछों यतीम मुहम्मद माराई खामदा तेनो यतीम उते तरस नहीं आमदा एक गल सुन के होश खुली हमजा सरदार दी चौक मदीने वाले ते बदला लैके मेरे नबी दे कोल आए ने ते मेरे पैगंबर नू कहन लगा ऐ भतीजे मुहम्मद मैं तेरा बदला लैके आया वां ते मेरे आका फरमांदे ने मैं नहीं हूँ राजी पावें मक्का उजाड़ दे मक्के दे काफर पावें चुन चुन के मार दे जे मैनू ही राजी करना कलमा पुकार दे एहो गल सुन के होश खुली हमजा सरदार दी चौक मदीने वाले ते थोड़ी देर खामोश हो जाते ने ते खामोश हो के ना मेरे आका फरमांदे ने ऐ मेरे चाचा अमीर हमदा मेरा बाप फोत होया मैनू तेरे अंदर अपने बाप अब्दुल्ला दियां यादां नजर आउंदियां ने मैनू तेरे अंदर अपना मरन वाला बाप नजर आउंदा वे मैं जदों दा नबूवत दा ऐलान कीता है मेरे सारे मेरे दुश्मन बन गए ने मैं गल दुनिया दी किसे दी नहीं करदा मैं ते आना वा सारी कायनात दा राज़िक सिर्फ अल्लाह है सारी कायनात दा निज़ाम चलान वाला अल्लाह है ते ए कैम दी वजह तो अजे इस्लाम अंदर चंद लोग ने
فریاب دا لوگ اسلام اندر کوئی نہیں ایدی وجہ تو سارے میرے تے ظلم کر دینے تے امیر حمدانو اپنی لونڈی دی گل یاد آ گئی تھے آنسو بہام دینے لونڈی نے بار بار آکھیا جدو میں بکھیا تیرے پتیجے نو مار دیا تے میرے ذہن اندر خیال آیا جناب دے ماں پہ ٹھور جام دینے جیڑا اٹھ دے او نام تے ظلم کر کے ٹھور جام داوے تے میں تیرے پتیجے نو وے کے بڑا رونیا تے امیر حمدہ فرمان دینے پتیجے آ تے تو انجیے راضی میری اکھان دیا تاریا کلمہ پڑھا دے مینو رب دے پیاریا حمزہ نے پڑھیا کلمہ نارا مومنان نے ماریا لا الہ دی بولی بکھو کال جیٹھار دی چوک مدینے والی حضرت امیر حمدہ آکھو رضی اللہ تعالی عنہ مسلمان ہوئے تے کہنے لگے اے میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم ہون جی میں دل کر دائی اللہ دی وحدہ نیب دا ذکر کر دے او لوگو اللہ دی توحید دی خاطر انبیاء نے مارا کھادیاں نے اللہ دی وحدہ نیب دی خاطر اور حضرت بابا جی آدم علیہ السلام تو لے کے جتنے نبی آئے نے انہاں سارے آکے اے ہوئی آکھے ہے کہ مشکل کشا صرف اللہ ہے حاجت روا اللہ ہے اے بیڑیاں بنان والا بیڑیاں ڈوبن والا تارن والا اللہ ہے اولادہ دین والا اللہ ہے او لوگو اسی جب تک زندہ روانگے ساڑھے ممبر و محراب تو ایہی آوازہ آن گیاں کہ پوری دنیا دا اگر کوئی نظام چلان والا او کون ہے اللہ دی ذات ہے میرے پیغمبر علیہ السلام دا اے چاچا مسلمان ہویا سنم درہ بڑی محبت نل عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا حضرت امیر حمدہ رضی اللہ تعالی عنہ مسلمان ہوئے نے اور لوگوں بدر دا موقع آیا بدر دی جنگ دا موقع میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا میرے صحابہ اے بدر دا موقع وے میدان اندر اتر جاؤ میرے آقا علیہ السلام دے صحابہ اے بدر دے اندر لڑے نے اسلام دی سب نالو پہلی جنگ جیڑی جنگ بدر ہوئی ہے نا تے سارے صحابہ میدان دے اندر آئے نے اور نوجوانوں میرے پیغمبر علیہ السلام دا حکم سن کے صحابہ فوراً عمل کریا کر دے سن اور مصور خینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جکائی ہو میرے آقا علیہ السلام دے صحابہ اور جدوں میدان دے اندر اترے نے تے لڑدیاں امیر حمدہ نے تلوار اپنے ہاتھ دے اندر پھڑ لئیے اور جیڑا میرے مصطفیٰ وال آؤندہ وے امیر حمدہ او دی گردن تن تو جدا کر دے جا رہے نے میرے عبدیرہ اتبا نام دا بیمان ایک کافر حضرت امیر حمدہ دے مقابلے دے اندر کھڑا ہو گیا وے میرے عبدیرہ جدوں کھڑا ہویا وے حضرت امیر حمدہ نے پہلے بار دے اندر اس اتبا نو جہنم رسید کر دیتا وے پھر شیبہ آیا انہوں میں جہنم رسید کر دیتا وے میرے عبدیرہ لڑدیاں اللہ پاک نے اس موقع تے نبی پاک نو فتح عطا فرما دیتی ہے میرے عبدیرہ ابو سفیان ہجے کلمہ نہیں پڑھیا ایدی بیوی ہندہ جدا نام ہے ایک زبیر بن موتم انہیں بھی کلمہ نہیں پڑھیا ان نام دا ایک غلام ہے اور جدا نام وحشی نام ہے ایدہ اور زبیر بن موتم قیندہ وے آمدہ جے تو امیر حمدہ نو
قتل کر دیویں میں تینوں آزاد کر دیواں اور جڑی ابو سفیان دی بیوی ہندہ کہن لگی اگر تو امیر حمدہ نو مارے گا میں تینوں انعام بھی بڑا دیواں گی میرے ابیرہ توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آقا نے جنگ دا اعلان کر دیتا وے اور لوگوں جدوں جنگ دے اندر میرے پیغمبر علیہ السلام دے صحابہ میدان احد دے اندر آئے نے تے میرے آقا نے میدان احد دا جڑا پہاڑ او دے سامنے ایک در آئے آقا فرمان دینے ایتھے رک جاؤ دڑا نہ چھڑے آجے اے درہ چھڑ کے نام جایا جے میں تونوں حکمن پیا کئی نام اے جڑا درہ وے اے چھڑ کے نام جایا جے اے صحابہ تلواراں ہاتھ دے اندر پھڑیاں نے اس دڑے تھے کھڑے ہو جام دینے میرے ابیرہ جے اے جڑی جنگ ہوئی ہے نا اے جنگ احد جدوں مسلماناں نو فتح ہوئی ہے اے گلہ بھی بڑھائے مال غنیمت بھی بڑا آیا تے سارے صحابہ فتح دے موقع تے اے جنگ دے اندروں او مال کٹھا پہ کر دینے تھے جڑے دڑے تھے کھڑے سننا انہاں نے آپس دے اندر آکھیا جنگ تے فتح ہو گئی ہے آؤ چلیے مال کٹھا کریے میرے ابیرہ انہاں دے بچوں کسے نے آکھیا نہ جایا دے محمد رسول اللہ نے منع کیتا وے اے درہ چھڑ کے نہیں جانا اور کچھ صحابہ نکلے نے تے چاند باقی کھڑے نے اس موقع تے میرے ابیرہ تے خالد بن ولید ہجے کلمہ نہیں پڑھیا انہیں تلوار ہاتھ دے اندر پھڑ لئیے اے پہاڑ دے اوپڑوں دی آیا وے آکے انہیں جڑے درے تے صحابہ کھڑے سننا انہوں اوندے آئی شہید کر دیتا گیا انا للہ و انا الیہ راجعون اور جدوں شہید کیتا گیا وے میرے پیغمبر علیہ السلام میرے آقا والودے آوے تے میرے نبی علیہ السلام میرے ابیرہ لڑ دیاں آقا پاک دے دمد شہید ہو جام دینے اور جدو دندان مبارک شہید ہوئے نے میرے ابیرہ کسے بار کیتا وے میرے آقا نے لوہے دی ایک میرے ابیرہ چیز پہنی ہوئی ہے میرے آقا دے سار دے اندر لگ جام دیئے اور جدو سار دے اندر لگی ہے نا میرے پاک پیغمبر علیہ السلام اللہ لوہان ہو جام دینے حضرت ابو بکر آئے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے میرے آقا نو پکڑ کے ایک گار دے قریب کھڑے آوے کار دے قریب کھڑے آو میرے پاک پیغمبر علیہ السلام نو بیٹھایا گیا وے میرے ابیرہ اے سارے جڑے نے سامنے آ جام دینے کافر آکے آم دینے گل سنو اے تاڑے اندر کوئی بچیا بھی ہے ایک کوئی نہیں تے میرے آقا فرمان دینے خاموش رہے آجے ابو بکر بھی خاموش نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بھی خاموش ہو جام دینے میرے ابیرہ میرے آقا علیہ السلام نال انہیں دوبارہ آواز لائیے اور آکھیا کوئی بچ گیا آوے ساڑھے میدان دے اندر میرے آقا خاموش نے تے آمدہ کیے آمدہ اولو الحبل آج حبل غالب آگے آجے اور جڑے بوتنوں پھکارے آکار دے سن آکھیا اے جڑا ساڑھا رب اے آج غالب آگے آج سارے آمنو اشان شہید کر دیتا وے میرے آقا فرمان دن عمر پہلے زاڑی زاب دا مسئلہ سینا ہونا اللہ دی توحید دا مسئلہ وے انہیں بوتنوں بلند کیتا وے تمہیں اٹھ جا عمر تے اللہ دی وحدانیت دا ذکر کر دے میرے ابیرہ تے حضرت عمر فرمان دینے اللہ واجل فرمایا سب نالوں بڑی ذات اللہ ذوالجلال دیئے اللہ یہ ساری کائنات دا پالن والا اللہ یہ ساری
ساری کائنات نو رزق دین والا میرے ابیرا میرے آقا علیہ الصلوۃ والسلام زخمی حالت دے اندر نے تے کنے صحابہ شہید ہوئے نے آقا علیہ الصلوۃ والسلام جدو اے جنگ ختم ہوئی ہے میرے پیغمبر سفر کر رہے نے تے سفر کر دیاں اے صحابہ دے لاشے ویکھے میرے نبی نے میرے آقا دیاں اکھاں برسیاں ہویاں نے ایک لاش دے قریب آقا آئے نے میرے ابیرا اے دے ہونٹ بھی کٹے ہوئے نے اے دے ہاتھ دیاں انگلیاں بھی کٹ گئیاں نے اے دے جسم دے اعضاء کٹ دیتے گئے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا فرمان دینے اے پتہ نہیں کی دی لاش ہے اور ویکھو لاش دا مسلح کر دیتا گیا وے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کتے دسیا اللہ دے نبی دی اے تواڈے چاچے امیر حمزہ دی لاش رضی اللہ تعالی عنہ میرے آقا نے سنیا میں تے میرے مرشد پاک دیاں اکھاں برس گئیاں نے آقا دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اپنے امیر حمزہ چاچے دیاں اے قدم قدم تے وفاواں یاد آئیاں نے آقا علیہ السلام غم دے اندر نے آقا پریشانی دے اندر آقا فرمان دے نے میرے صحابہ جدو میرے سارے مخالف سن جدو میں اللہ دی وحدانیت دا ذکر کیتا سی نا او دی ایک اکلڑی جان سی او دا دشمن سارا جہان سی اے گل سچی تے میٹھی زبان سی تائیوں سارے جہان نتے چھا گیا آکھیا میرے چاچے نے اسلام دی خاطر بڑیاں قربانیاں دیتیاں نے میرے چاچا امیر حمزہ نے میرے نال بڑیاں وفاواں کیتیاں نے میرے ابیرا جدوں انام دے ہزار کٹھے کیتے گئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے پیچھے موڑ کے ویکھیا وے میرے آقا دی رشتے دے اندر اے پھوپھو لگ دیے امیر حمزہ دی بہن میدان دے اندر آئیے نا آقا فرمان دے نے ٹھہر جاؤ اگے نہ آمی اگے نہ آمی میرے ابیرا منع کر دیتا گیا وے میرے ابیرا انام دا نام صفیہ وے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے منع کیتا وے آقا علیہ السلام دی پھوپھو فرمان دیاں نے آندیاں نے سونیا جتھے تو قید دیتا وے اسام تے رک جانا وے تیرا حکم ہووے تیرا ساڈا رشتہ بھی ہے لیکن اسام تیرا کلمہ پڑھ کے تینوں آخری نبی بھی منیا میں جی میں تو کمیں گا اسیرا دیاں سونیا اگر اجازت ہووے آج میں آخری ویلے اپنے ویر دی زیارت کر لما اپنے ویر نو آخری ویلے بیخ لما آج دا گیا اور جدو قبر اندر جائے گا ساری زندگی قیامت تک دوبارہ ویکھنا نصیب نہیں ہونا اے میں کئیاں نو ویکھیا وے بار دے ملکاں دے اندروں اپنے باپ دی آخری زیارت واسطے آ جاندے نے آؤ چلیے جا کے اپنے باپ دا چہرہ آخری ویلے ویکھ لئیے اپنی مرن والی ماں نو ویکھ لئیے امیر حمزہ دی شہادت انام دی بہن کہندیے سونیا آخری ویلے اج ویر دی زیارت کر لین دیو نا اج آخری ویلے میں وین نہیں کرانگی منو پتہ وے اسلام اندر رونا جائز وین کرنا جائز کوئی نہیں رونا پٹنا تے کرنا وین ویلا منع ہے جے قرآن و حدیث اندر میرے آقا نے اجازت دیتی ہے نا تے بہن اپنے بھائی دے قریب آئیے نا اور نوجوانوں اور ویر کامیاب ہو جامن تے پہنا انعام لے کے امدیاں نے اور بہنا جڑیاں نے توفے لے کے امدیاں نے امیر حمزہ امیر ابیرا شہید ہوئے نے آج بہن آئیے اور بیکھیا ہاتھ علیحدہ پینے اکھا امیر حمزہ دیاں کٹ دیتیاں گئیاں امیر ابیرا ہونٹ کٹ دیتے
گئے نے کلیجہ کھڑ دیتا گیا اتنا ظلم ہویا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ دی بہن فرمام دیا نے انا للہ و انا الیہ راجعون او لوگوں مکہ فتح ہویا رب دا قرآن کہہ رہے آئے فرمایا انا فتحنا لکا فتحا مبینا اور دوسرا مقام فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا میرے ابیرہ مکہ فتح ہویا اور سارے کافر کھڑے نے اور جدو مکہ فتح ہویا وینا تے سارے میرے نبی دے دشمن آ رہے نے میرے ابیرہ ایک آن والا آیا آکے آمدہ سونے منو معاف کر دیا جے معاف کر دیا جے آقا فرمان دینے کون تو فرمایا آقا نے سوال کیتا وے آمدہ سونے میں تو اڈے چاچے امیر حمزہ دا قاتل آیا میں شہید کرنا والا میں شہید کروان والا آقا فرمان دینے اکھاں برس گئیاں اور لوگوں جنام دے نال زندگی دے ایام گزرے ہومن اور جنام دے نال وقت گزریا ہوئے اور جدو ویر جدا ہو جام دینے اور نام دیاں وفاما تے یاد آیا کر دیاں نے اور نام دا پیار تے یاد آیا کر داوے اور نام دیاں محبتاں اور نام دا نال چلنا یاد آیا کر داوے اوکھیاں ویلیاں تے حضرت امیر حمزہ دا قاتل آقا دیاں اکھاں برس گئیاں نے فرمایا جا میں تینوں آج معاف کر دیتا وے لیکن دوبارہ میرے سامنے نہ آمی مینوں اپنے چاچے امیر حمزہ دی یاد آن دیئے اے ظالمہ شہید کر دیتا بے دردی نال میرے ابیرہ ہندہ بھی چھوپ دی میرے پاک پیغمبر دے سامنے آم دیئے سونے میں شہید کروان والی آقا علیہ السلام نے معاف کر دیتا زینا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے ابیرہ ایک وقت ایسا آیا میرے پاک پیغمبر دے سامنے روزہ رکھے ہے میرے نبی نے دے سامنے خجورہ پہیاں ہویاں نے میرے آقا علیہ السلام دیاں اکھاں برس گئیاں عبد الرحمن بن عوف فرمان دینے اللہ دے پیغمبر روزہ افطاری دا ویلا وے انہیاں چیزہ پیام تے توشی آنشو بہارے ہو فرمایا عبد الرحمن اے چیزہ بے کے منو اپنے اونا صحابہ دی یاد آئیے اور جنانے لباس بھی کوئی نہیں اور جنانے جنگا دے اندر اپنی جان نام دے نظرانے پیش کر دیتے فرمایا عبد الرحمن جدو میرا چاچا امیر حمزہ شہید ہویا سینا اللہ پاک نے سرداریاں میں دیتیاں سن اور جڑا کفن سینا کفن اگر چہرے تے دیواں تے میرے چاچے دے پیر ننگے ہو جام دے سن اور کہ میں غربت دے اندر اور نانے جنگاں دے اندر جان تو انکار بھی نہیں کیتا میرے ابیرہ آج انیاں چیزاں بے کے منو شہید ہون والے صحابہ دیاں یاداں آ رہیاں نے اور اللہ دے رستے دے اندر اپنی جام دا نظرامنا پیش کرنا والے ہم دیاں اور لوگوں انہا شہداں نے اسلام دی خاطر رب دے دین دی خاطر اپنا مال بھی دیتا ہے اپنی جانم دا نظرامنا پیش کر دیتا حضرت امیر حمزہ دی شہادت دے اوپر میرے نبی علیہ السلام نے فرمایا اے میرے چاچے نے دین دی خاطر اسلام دی خاطر میری محبت دے اندر اللہ دی وحدانیت دی خاطر اپنی جام دا نظرامنا پیش کیتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ نو شہادت اتنی پسند آئی ہے اللہ نے سید دو شہادہ دا لقب دیتا امیر حمزہ نو اور جڑا بندہ شہید ہو جامدہ اللہ پاک انہوں فوراً اپنی جنت دا مہمان بنا دین دینے اور لوگوں دین اسلام انہا صحابہ کے ذریعے آج ساڑھے تک آیا ہے
صحابہ نے وقت بھی دیتا ہے، اپنے بچیاں دیاں قربانیاں بھی دیتیاں نے، اسی اج سن کے عمل کرنا میں گوارا نہیں سمجھ دے۔ امیر حمزہ دی شہادت اللہ جتھے لیٹے نے اللہ کروڑا رحمت آمدہ نزول فرمائے۔ جتنے شہداء اسلام اللہ دے رستے دے اندر شہید ہون والے اللہ انہاں دیاں قبراں حد نگاہ تک وسیع فرما دے وے۔ جتنے بارڈراں دے اوپر ساڈے فوج دے نوجوان لڑ رہے نے اللہ انہاں دی حفاظت فرمائے۔ جتنے شہید ہو چکے نے اللہ پاک انہاں دی شہادت قبول فرمائے، زندہ رکھے اسلام تے، اللہ ساڈا خاتمہ امام تے فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔